لکھیا سی قول خالد بن الولید حین حضرت الوفات، اے گل خالد بن ولید اس ویلے کیتی جدو دنیا تو جا رہے کی کیا لکی تو قضا و قضا زحفن، فرمایا میں بڑیاں بڑیاں جنگاں میں حاضر ہویا، بڑیاں بڑیاں جنگاں میں حاضر ہویا، وما فی جسدی شبر الا وفی ضربۃ بسیف او رمیۃ بسهم او طعنۃ برمح، فرمایا میرے جسم تے ایک بالش جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزے نہ لگے ہو، جسم چھلنی ہو گیا اسلام دی خاطر، کٹا بیٹھے سارا جسم، وہاں نموت علی فراشی حتفان فی، تے ہن میں بستر تے مر جا ساں، اے گل تے کوئی نہیں، مطلب یہ سی میں اس موت نو بڑیاں بڑیاں جنگاں میں تلاش کیتا، بڑیاں بڑیاں تلواراں تھلے تے نظر کوئی نہ آئی تھی، آج خالد نو کمزور سمجھ کے آ گئی، تے آخری بات میری گفتگو بھی مک گئی تے خالد بن ولید دی گل بھی آخری، فرمایا فلا نامت آیون الجبناء، یہ مطلب لفظی تا اے وے کہ بوزدلہ نو کدی نیند نہ آوے، تے مانا اے وے، فرمایا بوزدلہ نو میرا پیغام سنا دینا کہ تلواراں تے تیراں تے نیزیاں نال کوئی مردہ تے خالد کدوں نہ مر چکے ہو، مردہ انسان اسے ویلے جس ویلے لکھی ہوئے بندے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں، وآخر دعوانا الحمدللہ۔